بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة إن ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم ناد علي مظهر العجائب تاجد هون اللقاء في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 دعائے وارث زمانہ تمام مزداراں دا مقدس بارگاہ دعائے قبول فرمائیں زاکرین سلمان دی پڑھائی بانیان سلمان پیارے بھائیاں دی محنت بارواں بادشاہ قبول فرمائیں جتھے جتھے زدار بیمار ان ذکر دا واسطہ مالک صحت علی زندگی عطا فرمائیں اولاد دی خاطر بلولیا سنگھ دین مالک ماتمی نمازی وارث عطا فرمائیں زداراں دے بیٹاں دے بیٹیاں دے نصیب چنگے بناؤ نازک دور وچ ہر شریف دی عزت محفوظ فرما چودھن دی عظمت دا واسطہ اس بستی دے علاقے دے سادات وغیرہ سادات دے تواڈے سارے بانیان سلمان دے جملہ مرحومین بالخصوص بھائی بشر علی خان دے والد صاحب مالک درجات بلا قبراں روشن فرما لواء لہم دا سایہ نصیب فرما اس سال زداراں کا بہن برادر زوال زداراں دے ماتمیاں دے دل نیک مقاصد پورے فرما پہلی آخری دعا وارث حقیقی حجت القائم دے ظہور تاجیل فرما دعاؤں دی قبولیت واسطے بابا جی بلند صلوات تلاوت کرو اپنے عزت علی بی بی جڑی شام دا پند کر کے آئیے انشاءاللہ تواڈے سارے تے بانیاں تے مان تے راضی ہو کے چھیویں آقا بادشاہ دا فرمان اس بندے دے رزق وچ بابا جی کدا کمی نہ آسی جڑا سجدہ تے کھلے چہرے نال درود پڑھدا اسی اللہم صلی اجازت ہے ماتمیاں زداراں دی میں ذکر شروع کراں گا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین صاحب تاج والمراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد الحسن المسموم والا حسین الغریب الجنیا بھینا اجڑ گئی کیا بات ہے سبحان اللہ بڑی روحانی والی مجلس جی بسم اللہ اجے سخت سردی دے موسم وچ ہر بندہ جڑا امباس نہیں آندا آندا ہوئے جن کا کوئی نقصان ہو والا حسن المسموم والا حسین المظلوم جینیاں بھیڑا اجڑ
جاب ندیاں بھیڑا نال رلا کے نہیں ویندا دوار قیصر خان اتھاں ٹر ویندے ہیں جتھ نبدی نہ ہوئے سونا پیو صدا حسین اللہ گواہ اے جڑا وسدا اے اکبر دا بابا اپنی جماعت تھی دی اے جڑا اڈن قبراں نال قبراں نہیں رلیاں پتر کربلا دی چپ کر کے شاہ سمجھے میں بسم اللہ جوانی نصیب ہوئی آئے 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 وال کے بہار سارے رونو ڈھیر سارے زوار میرے سامنے بیٹھے ہو نمازی چہرے میرے سامنے بیٹھے ہر نماز بعد دعا منگی کر میرے اللہ شالا سخی دا ظہور ہو اللہ بھائی بار وہاں جگرے کھل کو میں نہ جڑے 1400 سال پہلے لگے نمین دیا دا پر بن گنے آجڑی اکبر اکبر کرے دی دنیا جڑی بی بی اکھیا تو نہ رو بھیا لتی ویندی آ ایویں سمجھ سا اج ماں مل تو نا تری چڑی وے جان تو لتی ویندی آ آگاہ مہیلا زبان صاحب بابس محرم غنی اور ٹائم کئی پہرا بات سا حسین تر دا تر دا بھین دے خیمہ دتا تیا کہ اتنا رونے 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 دھاڑی پھس گئی بھیرا دے رون دی آواز بھین سنیے جڑی لالا نہیں اس کی میں یہ جی میں تسا پانی دوان دے کہ بھی آدھے کجان روے وقت کہہ دوائے بھیرا مٹی تے بہ کے دوار سے بسم اللہ تیرے مزاج دا وین تیرے گھوڑے تے پچھاواں جڑے وین دے عاشق دا داری ہو بھیڑ مٹی تے بہ گئی بھیرا تے تچھا گل سن کے رو کے اج بیٹھی میں تیری بھیڑا تیری خاطر نانے دا مدینہ چھوڑئی ہوں ہاتھ بن کے اج منت پئی کرنی ہاں جتھا تیری منزل مک ونجے چپ کر کے سامنا میں پچھے شام جانے میری نکیا نکیا دھیا جانے آدھے میری مسوم جانے جوانی دسے بی آدھے میرے سامنے نرم میں تری بھیڑا مطلب مکمنی تو سب رہے پچھے شام جانے میری مسوم بسم اللہ بابا میں نہ کراں میں کلوار سے بھرا مٹی تے بہ گئے روحانیت تیری الحمدللہ ہر گوش دی پئی ہے بھرا مٹی تے بہ گئے بابا بھیڑ مٹی تے بہ گئے پیڑ پوچھ دی میں کہ روندا کیوں ہے بھرا پیڑ دے گل وچ میں پا کے آ دے تے تو امڑی سمجھ کے پینا نہ اے بندر پا دیا
قسمیاں کر بین گجر ہوندا کیوں اے بین دی چادر چوندیا دے لمڑی سمجھ کے پننا اے اے بدن پا جوانی چڑھتے پائن چالا جوانیاں مانن قسمت اکبر دی بہن دی
حسين دے گھر دے وڈے قضیے دے نال اکبر
اچھا اچھا میں نہ کراں رونیاں دے دوار دے حصے دی میں اونچا اونچا کر کے رو رو کے آدیے میں کھا وچالے او تیری شان